بے جرم مکے دے باشندہ کیتا دیش نکالا صورت سیرت جس دی آلہ سونا کملی والا تے جس نے رب دی توحید سنائی کیتا دو جگ وچ اجالا تاج محبوب سبحانی امت دا متوالا۔ اور روایت ہے اکثر محلے کے بچے جو مکے کی گلیوں میں آ کھیلتے تھے سمجھاتے تھے ان کو بھی راہ ہدایت، عجب کھیلیے مصطفیٰ کھیلتے تھے، کسے لات ماری کسے توڑ ڈالا، بتوں میں رسول خدا کھیلتے تھے، بتوں میں رسول خدا کھیلتے تھے۔ اور عرض کیتا ہے صحاب نبی دے پیارے نے اصحاب نبی تو صدقے جا جنہ دین تے تن من وارے آئے، اصحاب نبی تو صدقے جا جنہ دین نبی سمجھایا ہے، کھا کھا کے مارا کفار دیاں رب دا قرآن سنایا ہے۔ اصحاب نبی دے پیارے نے سبحان اللہ کہہ دو، اللہ صحابہ کے درجے بلند فرمائے۔ اصحاب نبی دے پیارے نے انہا دین تے تن من وارے نے، اسی نوکر ہاں اصحابہ دے، اسی نوکر ہاں اصحابہ دے، اسی نوکر ہاں اصحابہ دے، انہا رب دی توحید نو پھیلایا ہے، اصحاب نبی تو صدقے جا جنہ دین نبی چمکایا ہے۔ اور ستے ستے میرے بھائی توجہ کرے آجے، ابو بکر عمر عثمان علی رضی اللہ تعالی عنہم، ابو بکر عمر عثمان علی ہے ذکر انہاں دا گلی گلی، ابو بکر عمر عثمان علی ہے ذکر انہاں دا گلی گلی۔ ان مولانا انہاں بدر احد تے خندق وچ، انہاں بدر احد تے خندق وچ اللہ لی خون بہایا ہے، اصحاب نبی تو صدقے جا جنہ دین نبی چمکایا ہے، اصحاب نبی دے نصیبی اونچے، اصحاب نبی دے نصیبی اونچے، جیڑے آج بھی نبی دے نال ستے، او گھر جنت دا ٹکڑا ہے، او گھر جنت دا ٹکڑا ہے، جتھے رب انہاں نو سوایا ہے، اصحاب نبی تو صدقے جا جنہ دین رضی اللہ عنہ فرما دیتا، رضی اللہ عنہ فرما دیتا، رب سونے نال ملا دیتا۔ ابو بکر دی شان دے کیا کہنے، ابو بکر دی شان دے کیا کہنے، ساری عمر ساتھ نبھایا ہے،
اصحاب جاواں صدقے نور ہدایت کولوں جس ہر تا چانن لا چڑیا کیتی روشن شمع توحید پیارے نیرا کفر شرک دا مٹا چڑیا کیا کہنے حسن پیغمبر دے جس چن سورج شرما چڑیا جاواں صدقے شان محمد دے رب نبیاں دا امام بنا چڑیا تے بھلے باغ وال نعرہ تکبیر توحید و سنت توحید و سنت مدرسہ ابی ابن کعب ان باج جان بجار سونے نبی دے گھر دے چار طرفیں راتوں رات اونا گھیرا پالے آئے نکل گئے گزور نہ پتہ لگا ایسا موجزہ رب وکھا لے آئے مارن والے اکھیاں رے مل دے رکھن والے نے آپ بچا جاواں صدقے نور ہدایت کولوں جس ہر تھا چانن لا چھڑیا کیتی روشن شمع توحید پیارے نیرا کفر شرک دا مٹا چھڑیا کیا کہنے حسن پیغمبر دے جس چن سورج شرما چھڑیا جاواں صدقے شان محمد دے رب نبیاں دا امام بنا چھڑیا تے بھلے باغ والا بھلے راج والا سونا نبیاں دا امام آیا یاسین والا طٰہٰ والا لے کے امن والا پیغام آیا رب بھیج براق آپ صدے نوری بن کے بشر دا غلام آیا تاج اس نبی تے سلام لکا جیڑا لے کے دین اسلام آیا تے لب لبو بے شک جگ سارا ایسی لبونی نہیں سرکار سائیں اکھاں کالیاں شرم و حیا بریاں نک تکھا وانگ تلوار سائیں چٹے کپڑے وانگ فرشتے آندے کالے رنگ دی سے دستار سائیں زلفہ موڑے آتی کر پلنے آمل ہندہ گسروے کو آشکار سائیں تے لباں کٹیاں داڑی نال اللہ اکبر اللہ زندہ باد زندہ باد زندہ باد اصل جدوں کیلا کھا لئیے سیب کھا لئیے تے پھر مرود دی کوئی ایڈی مٹھاس چنگی نہیں لگ دی ترتیب تھوڑی جی الٹ پلٹ ہو گئی ہے حضرت راسک صاحب نو ضروری کام سی وہ فیصلہ آباد ذرا جلدی چلے گئے تے اے تلاوت بھی پہلے ٹائم ہونی چاہیے دی سی بہت سونی کی تلاوت سی لیکن استاد محترم مولانا شفیع صاحب جڑے نے انہاں دا ذہن بادشاہی ذہن ہے کوئی جس ٹائم بھی آ جاوے کہندے نے بسم اللہ ٹھیک ہے جی کوئی جدو جانا چاہے بسم اللہ ٹھیک ہے جی اللہ تعالیٰ انہاں دی محبت نو قبول فرمائے میں توجہ دینا چاہنا لبا کٹیاں داڑی نال ملیاں جنہ دی داڑی شریف نہیں ہو بھی کہہ دیو سبحان اللہ لبا کٹیاں داڑی نال ملیاں اولیاء سونے نبی امین دائے ورفانا کہہ کے رب بولے ایک قضیہ قرآن مبین دائے سرائی وانگ گردن والا لوک دیے اے حسن لوگو شادین دائے تاج حسد تے بغض تو پاک سینہ اے خلق جگ دے حسین دائے تے ہانڈی وانگو سینہ تڑفت یار سارے مینو دے دینے جب رکھو کئیاں ہورانے بھی آنا ہے انہاں دی بھی خدمت کرے جے جزاکم اللہ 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 لبا کٹیاں اور آخری شعر میں پیش کرنا تاکہ بوریت نہ ہوئے اکتاہٹ نہ ہوئے اسی سارے شیخ الحدیث مولانا عبدالغفار مدنی صاحب حافظ اللہ تعالیٰ دا بیان سنن واسطے بیٹھے ہیں تو میں اس خاموشی تو نجائز فائدہ نہیں اٹھانا چاہتا آخری شعر میں پیش کر کے توڑے کو لو اجازت چاہاں لنگ جاندہ جتھوں نبی سونا گلی گلی خوشبو نال محک دیئے رواں خوش کر دی ود اتر ہندی جی
جویں کلی گلاب دی چہک دیے امبر کستوری دی مجال کیے مڑ کے وچوں خوشبو انج ٹیک دیے ہلے خوشبو دے انج آول جویں شیشی عطر دی مہک دیے